جنہ کما دی وجہ تو نماز دا فائدہ کوئی نہیں، یہ کام چھوڑ دے نشے والے۔ اللہ نے آدم علیہ السلام نو آنکھا لا تقربا ہذه الشجرہ، اے میرے پیغمبر اس درخت دے نیڑے نہیں وجنا، اے میرے آدم تو بھی نہیں وجنا، اے حوا تو بھی نہیں وجنا، میں منع پہ کرنا۔ اللہ پاک نے منع کیتا۔ آدم علیہ السلام دل دے اندر کر رکھ لئیے کہ واقعی ہر چیز کا میں کھاونی ہے، مگر اے دے نیڑے نہیں وجنا، اے دے نیڑے نہیں وجنا۔ وقت گزرتا رہا، زمانہ گزرتا رہا، دور گزرتا رہا، آخرکار شیطان نو دل دے اندر حسد پیدا ہویا کہ اے آدم جڑا کل بنیا، اے آدم جڑا کل آیا، توجہ ہے، میں تا عرصے دراز دا اتھے موجود ہاں، عبادت بھی کر رہے ہیں، میں کوئی جگہ نہیں چھوڑی جتے سجدہ نہ کیتا ہوئے، اللہ دا ذکر نہ کیتا ہوئے۔ میں اتنی اللہ دا مقرب ہو کے میں کتھے پہ پھرنا تے آدم کتھے چلے آگئے، میرے بارے تا آڈر آگئے ان علیک لعنتی یا یوم الدین، میرے بارے تا آڈر آگئے فخرج منہا فإنک رجیم، نکل من مردودا، نکل من لانتیا، میرے دربارے جو تیری گنجائش پوری نہیں۔ میں جو تینوں آکھیا میرے آدم نو سجدہ کر، سجدہ کیوں نہیں کیتا؟ قانونے میں جتھے میں آکھاں ایک کام کر اتھے کرنا ضروری ہے، تے جتھے میں آکھاں ایک کام نہیں کرنا وہ کام نہ کرنا ضروری ہوتا ہے۔ میں جو تینوں آکھیا ہے سجدہ کر، میرے آدم نو سجدہ نہیں کیتا، لہذا نکل جا میرے دربار وچوں، اج تو بعد میری رحمت کا مستحق تو نہیں، تیرے تے میری لعنتاں وسدیاں راسن۔ جڑے ویلے شیطان نو اللہ لعنتی بنا کے کڈیا، اس ویلے شیطان دے دل وچ آدم علیہ السلام دے خلاف حسد پیدا ہویا، اس حسد دی وجہ دے نال او سوچ وچار کردا رہیا۔ آخرکار آدم علیہ السلام دے دل دے اندر تے اما حوا دے دل دے اندر وسوسہ کیا کیتا؟ وسوسہ پایا، خیال پایا، دور تو نشانہ بنا کے ماریا تیر، اج کر کے تیر ماریا۔ فوسوس لہم الشیطان، شیطان نے انہاں دوواں نو وسوسے دے اندر پایا تے خیال دے اندر پایا۔ کیڑا خیال پایا؟ آدم علیہ السلام نو آکھن لگا حل ادلک علی شجرۃ الخلد وملک لا یبلا، او آدم میں تینوں دساں جڑا درخت نے پیا کھاندا، جدے نیڑے پیا ویندا، پتہ ہے تینوں اللہ نے منع کیوں کیتا ہے، تینوں کیوں روکے ہیں؟ آدم علیہ السلام آدھے مینوں تا کوئی علم نہیں، اللہ دا اپنا آدر تے حکم میں نہیں پیا کھاندا، میں نیڑے نہیں ویندا۔ آکھن لگا جناب جڑا بندہ درخت دے نیڑے میں سی اونوں ہمیشہ دی زندگی مل سی، اونوں ہمیشہ دے انعام جنت دے ملدے رہن، تے جس بندے نہ کھاندا چند دنوں تو بعد او دا او حال ہونا جویں میں نکل گیا، انہیں تساں وی جنت چوں نکل وننا تے تہاڈا ٹھکانہ وی باقی نہیں رہنا۔ اس واسطے میں تینوں آدا پیا کہ چپ کر کے کھا گے، چونکہ اللہ دے راز تساں نہیں جاندے، نویں بندے ہو تے میں اللہ دے نال پرانا رہدا پیا، مینوں سارا بڑیا قاسمہما انی لکما لمن الناصحین، قاسمہما قسمہ چاہیاں
قسم دے کے آدم نو اعتبار وچ لے، قسم دے کے آدم علیہ السلام نو اعتبار وچ لیندے تے آدھا جناب میں تہاڈا دشمن تو کوئی نہ، میں تہاڈا خیر خواہاں، خیر خائی کر دیواں، تانوں آدھا کھا لو، زیادہ نہیں کھانا، تھوڑا جیا چکھ لینا، تھوڑا جیا ایویں ذائقہ چکھ لو تاکہ تساں ایتھے ہمیشہ مزے کرتے رہو۔ آدم علیہ السلام نے آکھیا کہ اس جیاں گھر تا ہے کوئی نہیں جتھے ہر شے مفت ملتی پئی ہے، کسے کمائی دی ضرورت ہاں، کھاندے پیندے پیاں ہٹاندے پیاں، ہر نعمت موجود ہے، نہ ایتھے دھوپ دا احساس ہے، نہ ایتھے چھاں والا مسئلہ ہے، نہ ایتھے موسمہ والا مسئلہ ہے، نہ ایتھے بادشاہ کسے ہور تقاضے دی ضرورت ہے، بس کھاتی ہو تے پیتی ہو تے ستے ہو تے جاگدے ہو تے آندے رہو تے واندے اے بادشاہ جڑیاں موجاں لگیاں پئیاں، اگر اساں ایتھوں نکل ونجاں تے اے موجاں تا ختم ہو ویسن کہ تھوڑا جیاں چکھ گھنا تے ہمیشہ دی جنت مل ونی، ہمیشہ دی نعمتاں مل ونی، تولے دا مطلب ہے نقصان کوئی نہیں، فائدہ ہی فائدہ ہے۔ فلما ذاق الشجرہ، جڑے ویلے الشیطان نے آدم علیہ السلام نو آ کے وسوسہ پایا، آدم علیہ السلام دے دل دماغ دے اندر نسیان آیا، بھولے کا آ گیا، او گلاں جڑیاں اللہ تے آدم دی ہوئیاں او ایک سائیڈ تے رہ گئیاں۔ آدم اپنے شوق نال جنت الفردوس دے اندر ہمیشہ رہن دینا دے نال، فلما ذاق الشجرہ، جڑے ویلے انہاں نے چکھیا آدم تے حوا نے، حوا بھی آکھن لگی بھلا بھی خیر ہے، یہ ہمیشہ دی ٹھکانہ ملدا تا کھا لیندیاں چکھ لیندیاں، آدم تے حوا دا مشورہ ہو گیا، انہاں چکھ لیا، اللہ پاک نے فرمایا اہبطوا مصر، نکلو جنت چھوڑ دے وہ، اے ٹھکانہ چھوڑ دے وہ، ہن اتر جو زمین دے اتے، وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِینٍ، اتر جو زمین دے، مگر اے بھی دل خیال رکھ کے بنجو تواڈیاں بادشاہیاں زمین تے بھی ہمیشہ نہیں رانیاں، اتھے ہمیشہ ہمیشہ واسطے میں تانوں نہیں جلدا پیا، میں بھیج رہا مستقر و متاع الہین، تھوڑی مدت واسطے میں اتھے بھیج رہا، اتھے ونجو تے تاں تھوڑی ساری گل بات شروع ہونی، ایک واری تا نکلو گئے بین وچوں اپنی تیاری کر لو، اتھے رہن دی گنجائش نہیں، کیوں جڑا اے درخت چکھ لوے او دے تقاضے ہو روئے دل، بل او تقاضیاں دی جگہ جنت نہیں بلکہ زمین بنائیے، تو زمین تے اتر جاؤ، آدم علیہ السلام زمین تے اتارے گیا، اما حوا زمین تے اتاری گئی، حضرت آدم علیہ السلام الگ جگہ تے اتارے گئے، اما حوا الگ جگہ تے اتاری گئی، بڑے فاصلے پائے گئے، بڑیاں جدائیاں پائے گئیاں، میاں الگ ہو گیا، بیوی الگ ہو گئی، والجدہ میاں تے بیوی الگ ہو گئے، ایک دکھ جنتی جو نکلن گئے، ایک دکھ اللہ بنا کیتا کہ درخت دینے نہیں وننا، او چکھ لیا، او اپنی جگہ تے صدمہ، جنت چھوڑن دا اپنی جگہ تے صدمہ، والمیاں بیوی دا نکھڑ وننا، یہ بہت بڑا صدمہ۔ سارے علاقے ایک دوست ہے وہ تبصرہ کرتا کہ اگر بیوی خامد دی لڑائی ہو ونجے سمجھو پورا پہوڑ لڑ پہ ہے، وال او دے گھر خیر جھاگ دے پہ ہو، پورے گراں دی لڑائی ہو گئی ہے، سمجھو ایک بیوی اگر ناراض ہو گئی ہے، ایک جنہ دی ناراض ہوئے انہاں کو پوچھا جو کتنے بھی 100 بڑھ گئے،